آزمائش دیکھو پھر سے آیا ہے، حسینی آزمائش دیکھو پھر سے آیا ہے۔ پیارے اسلامی بھراؤں تے مدنی چینل دے ناظرین، اساڈے ملک پاکستان دی 2,88,00,000 افراد دی مادری زبان سرائکی ہے۔ ہی مناسبت نال اج اساں سرائکی زبان وچ معجزات مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے بارے وچ سنسو۔ نبی دے اعلان نبوت کرن دے بعد کوئی ایجی خلاف اسباب یا عادت ظاہر تھیون والی شے کو معجزہ آہدن، جن دی مثل لاون تو منکرین عاجز ہون، جیویں کہ انگلی وچوں پانی دے چشمے جاری کرن۔ اللہ پاک نے ہر نبی کو معجزہ عطا فرمائے تے اساڈے نبی علیہ الصلوۃ والسلام کو سب تو زیادہ معجزے ملے، بلکہ آپ دی ذات ہی خود معجزہ ہے۔ ڈھیر سارے انبیاء دے معجزات دا ذکر قرآن وچ موجود ہے تے ائمہ کرام دی صراحت دے مطابق سارے نبیاں کو معجزات اساڈے نبی دے صدقے ملے ہیں، جیویں کہ امام بصیری فرمائے کلو آئی اتر رسول کلو آئن اتر رسول الکرام بہا فإنما اتصلت من نوره بہمی فإنه شمس فضل ہم کواکبها یظہرن انوارها للناس فی الظلم۔ ترجمہ، سارے معجزات جڑے انبیاء کو ملے وہ اساڈے نبی علیہ الصلوۃ والسلام دے نور دے فیضان نال ملیے۔ اساڈے نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے فضل نال چمکدا ہویا سجھن تے باقی سارے نبی ہی سجدے تارن، جنہ دے نور لوکاں اتے اندھارے اچ چمکدن۔ معجزہ نمبر 1، رحمت عالم علیہ الصلوۃ والسلام دے معجزات سارے نبیاں تو زیادہ ہن۔ ایک قول دے مطابق 60,000 معجزے قرآن وچ ہن تے باقی 63,000 ہی نو علاوہ ہن۔ پیارے اسلامی بھراؤ تے مدنی چینل دے ناظرین، در حقیقت اساڈے پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے معجزات بے شمار ہن۔ ہناں وچوں کچھ دے بارے سنسوں۔ ایک معجزہ نمبر 1، معراج شریف دا معجزہ۔ حضور علیہ الصلوۃ والسلام رات دے کچھ حصے وچ مکہ تو بیت المقدس تشریف گن گئے، اتھا سارے نبیاں دی امامت کی تھی، ولا بیت المقدس تو آسمانہ تشریف گن گئے۔ اللہ پاک دا بہوں قریب نال دیدار تھیا، جیڑا کہ اج تک کئی انسان فرشتے نبی تے رسول کو نصیب نہیں تھیا۔ آپ اللہ پاک کو اپنی آنکھیں نال ڈٹھا، کلام بھی سنیا، آسمان زمین تے ساری بادشاہت ڈٹھی، جنت دی سیر بھی کیتی تے دوزخ کو بھی ڈٹھا۔ معجزہ نمبر 2، شق القمر، چندر دے 2 ٹکڑے کرن دا معجزہ بہوں عظیم معجزہ ہے۔ معجزہ نمبر 3، سج کو واپس پھیرن دا معجزہ بھی بہوں وڈا معجزہ ہے تے نبوت دی واضح نشانی ہے۔ معجزہ نمبر 4، منہ مبارک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وال مبارک دا معجزہ اے ہے کہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی ٹوپی وچ رہن دی وجہ کو آپ رضی اللہ تعالیٰ عنہ ہمیشہ دشمنے کنو جتے آمدے ہن۔ 5، لعاب مبارک نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تھوک مبارک دا معجزہ اے ہے کہ جنگ خیبر آلے ڈی حضرت علی کرم اللہ تعالیٰ وجہ الکریم دی دکھ دی اکھیں تے لگن دی وجہ تو اکھیں کو آرام آ گیا۔ نمبر 6، پسینہ مبارک یعنی پگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پسینہ انتہائی خوشبودار ہا۔ معجزہ نمبر 7، پہاڑاں دا سلام کرن، سبحان اللہ۔ حضرت علی کرم اللہ تعالیٰ وجہ الکریم فرمیندن کہ ایک دفعہ مکہ مکرمہ اج میں نبی پاک دے نال ٹردا ویندا، ہم دے جہڑا درخت یا پہاڑ سامنے آمدہ ہا ان دے وچوں السلام علیکہ یا رسول اللہ دی آواز آمدی ہوئی۔ میں خود اپنے کنا نال سندا ہوں۔ اساڈے پیارے نبی علیہ الصلوۃ والسلام دا سب تو بڑا معجزہ قرآن مجید ہے، کیونکہ باقی معجزات تا اپنے وقت تے ظاہر تھیے، آپ دے ہی زمانے دے لوکاں ڈٹھے، مگر قرآن پاک قیامت تک باقی رہن والا معجزہ ہے۔ اللہ پاک ساکوں پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے معجزات نال محبت کرن دی توفیق عطا فرمائے تے ساکوں پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی ساری سنتاں نال محبت کرن دی نالے عمل کرن دی توفیق عطا فرماوے، آمین۔ اب آئیے سرائیکی زبان میں دعوت اسلامی کا مدنی مقصد دہرا لیتے ہیں۔ ساکوں اپنی تے ساری دنیا دے لوکاں دی اصلاح دی کوشش کرنی اے انشاءاللہ عز وجل۔ اب انشاءاللہ سرائیکی زبان میں ایک کلام پڑھیں گے، اور کلام ویسے مجھے بھی بہت پسند ہے، میں چاہوں گا کہ آپ بھی سب مل کر پڑھیں گے تو انشاءاللہ اس کی برکت